أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها. کیا تساں دیکھیا نہیں کہ جڑی اللہ الرحمان نے ایک کلمے دی مثال بیان فرمائی ہے جدیاں جڑاں جیڑیاں اس قدر مضبوط نے جڑاں اس دیاں زمین تے نے تے او دے جڑے تنے نے آسماناں تک پہنچ گئے نے. تؤتی اکلہا کل حین بإذن ربہا. ایسا او کلمہ ہے کہ اپنے اللہ دے حکم دے نال ہر موسم دے اندر ہی اپنا پھل جیڑا عطا کردے. برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دی حمد و ثناء اللہ رب العزت واسطے، درود و سلام امام الانبیاء خطاب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون. حضرات، اج میں ایک بڑی اہم بات عرض کرنا چاہنا کہ جیڑی اللہ پاک نے ہر مسلمان نو عطا کیتی ہے لیکن مسلمان او دے تو فائدہ نہیں اٹھاندے. مسلمان اس چیز دی قدر نہیں کردے، او دے تو فائدہ نہیں اٹھاندے. اصل دے اندر کوئی بھی چیز ہوئے جنی دیر تک او دی اہمیت دا یعنی صحیح معنی دے اندر بندہ پرخدا نہیں، سمجھدا نہیں، او دی بندہ قدر نہیں کردا. احساس قدر انسان نو اس وقت ہوندی ہے کہ جدوں اس چیز نو سمجھ لیندا ہے، اونوں پرکھ لیندا ہے. دنیا دے اندر ساڈے معاشرے دے تین جماعتاں، ایک جماعت دا لقب اہل الحدیث، ایک جماعت دی پہچان بریلوی اہل سنت حنفی بریلوی، ایک جماعت دی پہچان دیوبند مسلک دے نال. ہن انہاں تیناں جماعتاں دی مین بیس کی ہے، بنیاد کی ہے کہ اللہ تعالیٰ سانو جنت دا داخلہ عطا کر. ہر بندے دی بیس ہے یہ. ہاں ایدی اندر شک نہیں کہ جڑے کوئی مولوی، میں بھی مولویاں چ شامل ہاں، اللہ ساڈے حال تے رحم فرمائے کہ اسی آخرت نو چھڑ کے تے اپنا ٹھڈ اگے رکھ کے، پیٹ اگے رکھ کے تے عوام چ غلط بیانی کر دئیے، او دی گل نہیں کردا. لیکن ہر کلمہ پڑھن والا، ہر مکتبہ فکر دا انسان، او دی مین بیسک بنیاد کی ہے کہ اللہ تعالیٰ مینوں جنت دا داخلہ عطا کر دے. پھر جنت دے داخلے دے واسطے اسی سب تو پہلے نمبر تے بنیاد کی رکھی. مثال دے طور تے کسی جگہ کوئی کچی ہوئے نا، بندہ مکان بنائے تے لوگوں نو آکھن یار ایتھے زمین ذرا نرم سی، پہلے چھپڑ سی، ہن سیب نکل آئی، پانی دا سلسلہ یعنی روڑی وغیرہ، تیری بنیاد جڑی ہے نا مثلا مکان ایدی اندر تریڑا آ سکدیاں نے، گر سکدا ہے.
تے جس بندے نو پوری مضبوطی ہوندی ہے نا اپنی بنیاد تے، او بڑی ہما نبا نال بڑے فخر نال کہندا ہے پریشان ہون دی لوڑ نہیں، میں تھلے اس طرح دا جال بنا کے سریا بن چھڑیا ہے، اس طرح دی بنیاد رکھ چھڑی ہے، میں جتنی مرضی بڑی عمارت بناواں میری عمارت نو نقصان پہنچنا نہیں۔ کیوں؟ او دا یقین اپنی بنیاد تے پکا ہے۔ اج اللہ دی قسم اٹھا کے آنا وہابی حنفی دیوبندی کائنات دی اندر ذلیل و رسوا ہون دی اصل وجہ کی اسی اپنی بنیاد نو بھول گئے، اساں اپنی بنیاد دی قدر نہیں کردے، اسی بنیاد چھڑ کے نا اپنی جڑ چھڑ کے اور جیڑی مین بیس ہے ساڈی اسی اونوں چھڈ کے اڑدیاں پیچھے دوڑاں لائیاں تے اگلے اڈے تے اگے ہی اڈے ہوندے نے تے جدوں پھر بندہ مڑ کے واپس ہوندا ہے تے نہ او رہندے نے تے نہ ہی او ملدے نے ہیں۔ اس طرح سمجھ لو کہ اساں بنیاد ایمان والی چھڈی چھڈ کے اگے نسے، جدوں اگے گئے او بھی ایمان نہ رہیا تے نکلی گل بھی ساڈے کھاتے آئی نہیں آئی۔ ہن سب تو مین بنیاد جیڑی ہے نا وہ کیڑی ہے ساڈے دل دی اندر کلمہ طیبہ۔ کیڑی بنیاد ہے؟ کلمہ۔ ہن سارے اساں کلمہ پڑھ کے نا اپنے دل دی اندر بنیاد دی مثال اللہ نے قرآن اندر اینج کر کے دیتی ہے۔ اللہ فرماندے نے الم ترى کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ اصلها ثابت وفرعها فی السماء۔ اللہ فرماندے نے کیا تساں ویکھیا نہیں؟ کلمے دی مثال میرے اللہ دے رہے نے، اے لوگو کیا تساں نہیں ویکھیا؟ اللہ جی کیڑی چیز نہیں ویکھی؟ اللہ دی قسم دے جیڑا بندہ کلمے نو ویکھ لیندا ہے میری کلمے والی بنیاد بڑی مضبوط جے، اللہ دی قسم اٹھا کے آندا جے اپنے کلمے تے بنیاد تے یقین کر کے اپنے مالک دے در تے بہ جائے، خدا دی قسم اللہ دیاں عزتاں دا رکھوالا بن جاندا جے، اللہ اس بندے نو لٹیریاں تو بچا دیندے جے، اللہ شیاطین تو بچا دیندے جے۔ ایسے دو نمبریے دم کرن والے لٹیریاں دیاں انہاں تو اللہ عزتاں بچا کے رکھ دیندے جے۔ اللہ فرماندے نے الم ترى کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ۔ کیا تساں ویکھیا نہیں کلمہ طیبہ دی بنیادی مثال اللہ کہندے نے انجیے جویں ایک درخت ہوے او دیاں شاخاں زمین دے اندر ہون، او دیاں جیڑیاں جڑاں زمین دے اندر ہون تے او دے جڑے تنے تے او دیاں جیڑیاں پروازاں آسماناں نو جا چھوندیاں نے۔ اللہ فرماندے نے تؤتی اکلھا کل حین باذن ربھا کل حین باذن ربھا۔ اللہ فرماندے نے او میرے حکم دے نال ہر وقت پھالی دیندا رہندا ہے۔ ہن جیڑا ایمان ہے نا، ایمان اگر بندہ اینو سمجھ لوے پرکھ لوے کلمے تے غور کر لے، اللہ جاندا ہے کلمہ ہر موڑ تے بندے نو پھل دیندا جے۔ میں کہنا ایدے تو ود کے خوش قسمتی کی ہو سکتی ہے اگر ایک بندہ دکھی مثال دے طور تے دکھ آ گیا ہے یا بندہ بیمار ہو گیا کلمے دا ورد کیتا ہے ایدے نال اللہ سے دے چھڑی ہے۔ ایدے تو ود کے مقدر والیاں باتاں کیڑیاں ذرا اللہ دا قرآن سنیا جے۔ اللہ نے لفظ لا الہ الا اللہ اتنا پیارا لگا قرآن تے کئی مقامات تے اعلان کیتا۔ اللہ دے قرآن دا دوسرا پیغام نوٹ کرے آجے، اللہ فرمان دے نے شاہد اللہ انہو لا الہ، شاہد اے ساڑی بنیاد جے لا الہ الا اللہ، اللہ اکبر، شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ وَأُولُو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ فرماندے نے اللہ فرماندے نے فرشتیو اہل علم بڑے ہی انصاف کرن والے لوگ نے، علم جیڑے اہل علم جیڑے علم نو جان دے نے انصاف کر دے نے۔ اللہ اکبر تے جیڑی گل میں عرض کرنا چاہنا، اللہ فرماندے نے انصاف بھی کر دے نے تے نال کی آکھ دے نے لا الہ لا الہ، نال آکھ
آکھدے نے کہ اللہ ہی الہ وے، اوہی غالب حکمت والا۔ قرآن دا دوسرا پیغام اللہ فرماندے نے ان ھذا لہو القصص الحق وما من الہ الا اللہ وان اللہ لہو العزیز الحکیم۔ اللہ فرماندے نے یقیناً وہ سچے لوگ نے جنہ ہر موڑ تے منو یعنی میریاں عبادتاں کیتیاں نے، میرے تو علاوہ کسے ہور نو نہیں پوجیا، میرے تو علاوہ کسے نو ہور نو عبادت دے لائق نہیں سمجھیا۔ تیسرا مقام اللہ فرماندے نے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ۔ اللہ فرماندے نے بے شک بس اینا جان لیا ہے کہ اللہ تو علاوہ اور کوئی الہ کوئی نہیں، انہاں نے خوب جان لیا ہے اس مالک دی عبادت کرنی چاہیے دی۔ تے چوتھے مقام تے کی فرمایا ہے اللہ فرماندے نے اللہ لا الہ الا ہوا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ فرماندے نے او میں انہاں مومناں دیاں شاناں تو قربان جاواں جنہاں لوکاں نے آکھیا اللہ لا الہ الا ہو، ساڈا اللہ کون ہے جیڑا الہ ہے، یعنی اسی اپنے اس اللہ دیاں عبادتاں کرنیاں نے تے نال کی آکھیا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ انہاں تے دکھ آئے، انہاں تے پریشانیاں آئیاں، انہاں تے مصیبتاں آئیاں، انہاں تے غم آئے، انہاں تے بیماریاں آئیاں، انہاں تے مختلف طرح دیاں پریشانیاں آئیاں، انہاں توکل کیتا تے اپنے مالک تے کیتا۔ اے ولی سو جو توکل وچ رہے پورا، اے ولی سو جو توکل وچ رہے پورا، پاویں سر تے غماں دا پاڑ ہووے، عالم سو جو مسئلہ حق دسے، عالم سو جو مسئلہ حق دسے، پاویں سر تے ننگی تلوار ہووے۔ حضرات آؤ میں جڑی بات عرض کرنا چاہنا وا کلمے نو سمجھ لو۔ اللہ دی قسم دے اج اللہ دی ساندا کائنات دے اندر کسے نال جھگڑا نہیں جے، کسے نال ساڈا اختلاف نہیں جے، اسی کدے کسے نو غلط تے مندا نہیں جے آکھ دے، ایویں بلا وجہ ناراضگیاں تے دوریاں تے نفرتاں نے ہاڈی صرف ایک ہی آواز تے ایک ہی التجا ہے کہ یارو آؤ کلمے نو سمجھ لئیے، آؤ کلمے دی پہچان کر لئیے۔ جڑا بندہ کلمے دی پہچان کر لیندا ہے اللہ دے ایمان دی بھی حفاظت کر دینے، جڑا کلمے دا بندہ خیال تے اور دی پہچان کر لیندا ہے اللہ دے ایمان نال او دے جسم دی بھی حفاظت کر دینے۔ او میں تے کہنا کلمے دی اتنی برکت جے، کلمے دی برکت دے نال اللہ پاک بندے دی جان بھی محفوظ فرما دیندے نے، اللہ مال بھی محفوظ فرما دیندے نے۔ اللہ اکبر تسی کہو گے کس طرح؟ حدیث صحیح البخاری کتاب الامام دے اندر آندی ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے آمینہ دلال علیہ السلام نے حکم فرمایا ہے امرت ان اقاتل الناس، امرت ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اونی دیر تک میں لوکاں نال لڑدیاں رہواں گا، اونی دیر تک میں لوکاں نال لڑائی کردا رہواں گا، اونی دیر تک میں جھگڑا کردا رہواں گا۔ اللہ دے نبی جی کنا کچیر فرمایا جنی دیر تک اعلان نہ کر دین کدا اعلان حتی یشہدوا اللہ الہ الا اللہ
اے ستو کی دے باسیا قرآن و سنت دے پروانے میں مرنا وا تیریاں لکھاں ایک دوسرے نال عداوتاں ہون گیاں ہاں دنیا تے رہندیاں بندے دا آپس اندر معاملات بن جاندے نے دنیا تے رہندیاں باپ تے بیٹے دے درمیان اندر بھی مسئلہ بن جاندا ہے دنیا تے رہندیاں پائی دے درمیان بھی مسئلہ بن جاندا ہے دنیا تے رہندیاں ہمسائے دا ہمسائے نال بھی معاملہ بن سکدا ہے اوے دنیا تے رہندیاں شریکے برادریاں جائیداداں دے معاملے دی اندر آپس اندر قدناں دا چاچیاں تایاں دا معاملہ بن سکدا ہے لیکن سونیا تیری میری سوچ کی بن گئی ہے تیرے میرے دماغ نو کس قدر شیطان نے جکڑ کے رکھ چھڑیا کلمہ میں بھی پڑھیا تے قدر میرے کلمہ میرے چاچے دے بیٹے بھی پڑھیا ہے کلمہ میں بھی پڑھیا ہے کلمہ میرے ہمسائے بھی پڑھیا ہے کلمہ میں بھی پڑھیا ہے کلمہ میرے برادری دے احباب نے بھی پڑھیا ہے اوے کلمہ میں بھی پڑھیا ہے کلمہ میرے ابو بھی پڑھیا ہے کلمہ میں بھی پڑھیا ہے تے کلمہ میرے ویر نے بھی پڑھیا ہے ساڈا آپس اندر تنازع بن جائے اسی اللہ اکبر ایمان نو بھول جانے اسی اسلام نو بھول جانے آقا فرماندے نے ان اقاتل الناس او لوگ بچ گئے انہاں نے اپنی جاناں بچا لیاں اپنے آپ نو محفوظ کر لیا جنہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ اگر ایک مسلمان ہے تے اپنے آپ نو مسلمان بھی آکھے اگلے مسلمان واسطے اپنی گن اٹھا لیندا ہے میں انہوں نہیں چھڑنا میرے اگے بولے آئے میں انہوں گولی مار دیاں گا میں انہوں خیر مار دیاں گا وہ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا مسلمان دے اگے او دے سامنے ہتھیار دا اٹھانا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے ایک مومن ہے مسلمان ہے او دا کوئی معاملہ مسئلہ بن گیا ہے آقا فرماندے نے کوئی بندہ او دے ول کسے چیز دا اشارہ کر دے ایسا آلہ تلوار دی شکل اندر ہوئے چھری دی شکل اندر ہوئے ریفل پستول دی شکل اندر ہوئے آقا فرماندے نے ہلے ماریا بھی نہیں مومن ویکھو کلمے دی برکت کنی ہے کلمے نو بھول گئے درباراں تے ذلیل ہونا پیا ذرا غور کرے اجے اتنی کلمے دی برکت ہے آقا فرماندے نے جیڑا بندہ ہلے چھری ماری نہیں ہلے اونے فیر ماریا نہیں ہلے اونے تلوار دا وار کیتا نہیں ہلے اونے جیڑا بھی آلہ پکڑیا مارن واسطے ہلے اونے ماریا نہیں انج اپنے بھرا وال مسلمان وال اشارہ کردا کلمہ گو دے وال اشارہ کردا اللہ فرما نے لعنت اللہ والملائکۃ والناس اجمعین اللہ دے نبی فرماندے نے او دے تے اللہ دی لعنت ہے او دے تے فرشتیاں دی لعنت ہے او دے تے پورے جہان دے لوگاں دی لعنت ہے او یارا ویکھ لے اگر تیری گل پھر بھی سمجھ اندر نہ آئے انج کر کے گل تے ذرا غور کر لے ایویں کسے بندے نو غلط نہیں کہنا چاہیے ہر بندے دے معاملات دے رب دی سپرد نے ہر موڑ تے اپنی اصلاح کریا کر ہر موڑ تے نیک کمال نو ترجیح دیا کر اپنی بنیاد نو سمجھیے پرکھیے اس دی اہمیت تے غور کیجئے اللہ اکبر اور حدیث جڑی ہے نا سنن ابن ماجہ دی اندر صحیح روایت صحیح سند دے نال روایت آندی ہے حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا پروانہ صحابی ہے آمینہ دلال علیہ السلام دا پروانہ صحابی ہے آپ فرماندے نے ایک مرتبہ نا اسی مسلمانہ دا لشکر جیڑا جنگ واسطے جاندہ ہے یارا اسی تے کدے پروانی کیتی نہ خونی رشتے آندی اساں تے کدے پروانی کیتی اپنے ہمسایاں دی ویکھ لا ذرا اللہ دی قسم ہے اگر بندہ کلمہ پڑھ لوے کلمہ پڑھن تو بعد سمجھ لوے او دے دل اندر کدے نفرتاں نہیں جھرندیاں او دے دل چوں نفرتاں محبت اندر تبدیل ہو جاندیاں نے باپ آ جائے نا سامنے جنی مرضی نفرت ہے خدا دی قسم ہے کلمے دی وجہ تو نفرت محبت تبدیل ہو جاندی ہے بیٹا آ جائے باپ دے سامنے کلمے دی وجہ تو نفرت محبت اندر تبدیل ہو جائے کوئی بھی نیکی دا کام ہوئے کم مدرسے دا ہوئے کم مسجد دا ہوئے کم اللہ دے قرآن دا ہوئے کم دین اسلام دا ہوئے نفرتاں نو ختم کر دیندا ہے حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
इंज ना असी नाल जाने आ। एक लश्कर दे अंदर ना एक पैगंबर दा सहाबी एक काफर है ओदे मगर लगा हथ अंदर ओने बरशी पकड़ी हुई है इंज ओनू बरशी मारन लगा आंदा मैनू ना मारी मैं इकरार करना अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह पढ़ लो अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह ते उस नबी दे परवाने ने इंज ओनू बरशी मार दी। सही रवायत है मेरे पैगंबर दे परवाने ने बरशी मार दी है ते ओ दुनिया तो चला जांदा है ते कुछ वक्त गुजरिया है जिन्ने बरशी मारी है ओ भी दुनिया तो टुर जांदा है ते पैगंबर दे सहाबा जनाजा अदा कीता ओनू दफना देंदे ने ते जदों सुबह दिन चढ़िया ते वेखिया ओदी मैयत कबर विचों बाहर पई है ओदी कबर दे विचों मैयत जेड़ी है बाहर पई हुई है ते पैगंबर दे सहाबा ने सोचिया ते समझिया कि पता नहीं दुश्मनां दी साजिश ना होवे पता नहीं किते दुश्मनां दी चाल ना होवे किते दुश्मनां दा अपना ऐसा परापो गंडा ना होवे कि सानू मुसलमानां नू तंग या परेशान कीता जाए ते ओना पैगंबर दे परवाने ने अगे नालों भी गहरा टोया निकालिया ते दफना के आ जांदे ने सुबह दिन चढ़े ते फिर मैयत कबर विचों बाहर पई है ते मेरे पैगंबर दे सहाबा अगला दिन जदों तीसरा दिन आ जांदा है ते उन्हां ने ना कबर निकाली है ते ओदे अंदर मैयत नू रखिया है ते कोल ना एक सैड ते पहरेदार बिठा दिते ने सैड ते पहरेदार बैठा दिते ने आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे परवाने की वेखदे ने अजीब ही मंजर तकिया सतो की वालियो अल्लाह दी कसम दे ए वेख लो कलमे दियां बहारां वेख लो कलमे दियां बरकतां अज तेरियां मेरियां अदावतां नहीं मुकदियां अज तेरियां मेरियां नफरतां ओ कलमा पढ़ के भी जे लड़ाइयां मकानियां नहीं कलमा पढ़ के भी ढिड साफ करने नहीं कलमा पढ़ के भी ज़बानां क्लियर करनियां नहीं ते फायदा कोई नहीं जे अदरात वेख लो मेरे पैगंबर दे सहाबा अर्ज करदे ने असी एक अजीब ही मंजर वेखने आ इंज कबर जेड़ी है खुल जांदी है ते मैयत ऑटोमैटिक अपने आप ही कबर तो बाहर आ जांदी है। असी ये हालात सारा मंजर तकिया देखन तो बाद अंदर असी आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी अगे गुजारिश कीती है ते मेरे आका ने जेड़े अल्फाज बयान कीते ने यारो कलमे नू समझ लो कलमे नू समझ लवो। आका फरमांदे ने इहदे तो बुरे बुरे बंदियां नू कबर ने जगह दे दिती है लेकिन अल्लाह ने दसिया मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने बयान फरमाया क्या उस बंदे दे दिल दी अंदर वड़ के तुसां वेख लिया सी कि इन्हें दिलों कलमा नहीं पढ़िया उतों तो कलमा पढ़िया है। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इहदे तो बुरे बुरे जेड़े लोग ने अल्लाह ते जेड़ी मट्टी है उन्हां नू भी जगह दे देंदी है लेकिन मामला असल की है लेकिन असल वजूहात की है असल इहदी वजह की है इनू कबर विचों ऑटोमैटिक मैयत दा बाहर निकलना असल अल्लाह दसना चाहते ने कि मेरे कलमे दी अहमियत कदरों कीमती बड़ी है। अगर ए कफियत हो सकती है तेनू मैनू समझाण वास्ते ते फिर सोनिया एक वक्त आना असां भी इस कायनात नू छड़ना में कलमे नू समझ लईए कलमा सामने रख के गुस्से नू पी जाइए कलमा सामने रख के नफरत मोहब्बत अंदर तब्दील कर दईए। हज़रात आइए गौर कीजिए कलमे दियां बरकतां ते कलमे दियां बहारां आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इहदे बारे किस अंदाज दे नाल ऐलान फरमाया है ओ यारा मैं कहना दुनिया ते जिड्डी मर्जी वड्डी बीमारी आ जाए दुनिया ते जिड्डा मर्जी वड्डा दुख आ जाए दुनिया ते जितना मर्जी बड़ा गम आ जाए खुदा दी कसम जे जहन्नम तो वड्डा दुख नहीं जहन्नम तो बड़ी परेशानी नहीं जहन्नम तो बड़ी मुसीबत ते गम नहीं जितना मर्जी बड़ा दुख होए। मेरे आका फरमांदे ने जेड़ा कलमा पढ़ लैंदा है ओ कलमे नू असां समझिया ही नहीं दर दर दियां ठोकरां क्यों खादियां मलंगा मस्तानियां नू घरां च लिया करके अपनियां इज्जतां ते दाग क्यों लगवाए ने असां कलमे नू समझिया नहीं इहदी अहमियत नू परखिया नहीं इहदी शान ते कदे गौर असां कीता नहीं। मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा कलमा पढ़ लैंदा है मौत आ गई है दुनिया तो टुर गया
طاقت ویکھیا جے کلمے دی جہنم چ گیا بندہ تے نہیں نہ نکل سکدا، لیکن ایک ہی چیز ہے جنوں کلمہ طیبہ کہندے جے جہنم چ بھی کڈ دیندا جی۔ اللہ دا شکر کریا کرو، اللہ نے سانو مسلمان پیدا کیتا ہے، اس کلمے دی اہمیت نو سمجھیے۔ آقا فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے، آپ فرماندے نے کہ سونے پیغمبر فرماندے نے کئی ایسے لوگ ہے تے مسلمان نے کلمہ پڑھیا ہے لیکن بندے کو لوگ گناہ ہو گیا ہے، جھوٹ بولیا گیا، کبیرہ گناہ ہو گئے نے۔ آپ فرماندے نے وہ بندہ جہنم دے اندر چلا گیا ہے۔ آپ فرماندے نے یخرج من النار، ایک وقت انہاں اتھوں کڈیا جائے گا کہ نکلن دی وجہ کی ہوئے گی؟ اللہ اکبر، ذرا غور کرے آجے یارا، نماز تے او بھی بات ہمدا رہے، حج تے او بھی بات ہمدا رہے، روزہ تے او بھی بات ہمدا رہے، اگر کسے پیاسے نو پانی پلایا تے او بھی بات ہمدا رہے، بھکھے نو کھانا کھلایا تے او بھی بات ہمدا رہے، ماپیاں دی خدمت کیتی ہے تے او بھی بات ہمدا رہے۔ اوے دنیا دی ہر نیکی بات ہمدا رہے، سب تو پہلا کم کیڑا ہے؟ جہنم دے وچوں نکلن دا۔ آقا فرماندے نے یخرج من النار، جدے انہاں نو جہنم چوں کڈیا جائے گا، آکھن گے اللہ دے نبی فرماندے نے اللہ اکبر دی وجہ کی ہوئے گی؟ او پڑھ دے ہون گے لا الہ الا اللہ، اونا دیاں زبانہ تے ترانے اللہ دی توحید دے نغمے ہون گے، ہر موڑ تے کلمے دے ورد ہون گے، اللہ اللہ کر دے ہون گے۔ اتنا لوارس اللہ دا ذکر نہیں کریا کرو کثرت دے نال۔ اللہ دے نبی فرماندے نے کو روایت دی اندر میرے آقا فرماندے نے وفی قلبی وزن برۃ من خیر، جدے دل دی اندر ایک ذرہ جوں دے دانے دا چوتھا حصہ جیڑا ہے جوں دا کنک دا دانا لا لو کڈا کو ہوندا ہے، او دے چوتھے حصے جننا اگر کسے دے دل دی اندر ایمان ہوئے گا، یعنی کلمہ او دا ایمان اور کی ہونا ہے، کلمے تو علاوہ اور نیکیاں ہوندیاں تے ایمان بھی ود جاندا، او دے دل اندر اتنا بھی کلمے دا پیار پڑھیا کلمہ۔ آقا فرماندے نے ایسے لوگاں نو جہنم دے وچوں کڈ دتا جائے گا، بلکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے، آپ فرماندے نے ما من احد یشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صدقا من قلبہ صدقا من قلبہ الا حرمہ اللہ علی النار۔ آقا فرماندے نے جڑا بندہ سچے دل نال کلمہ پڑھ لیندا ہے نا تے پھر کلمے تے پکا ہو گیا ہے، برادری آ گئی ہے، اولاد آ گئی ہے، رشتہ دار آ گئے نے، خاندان آ گیا ہے، اور والدین آ گئے نے، سارا جگ آ گیا ہے، ہر ایک دی عظمت نو سلام کر کے تے کلمے نو ترجیح دے کے سینے لا کے بہ گیا ہے۔ تے میرے محبوب نے جڑے الفاظ بیان کیتے نے، دعا کرو اللہ ساڈے نصیباں چ بھی کر دے۔ آقا فرماندے نے کلمہ پڑھ لیا سچے اور تسلیم کر کے پکا ہو کے بہ گیا، چھڑتا سارا چھگ سارا جہان کلمے تے پکا ہو گیا۔ میرے آقا فرماندے نے پھر جڑا کلمے تے پکا ہو گیا تے آکھدا ہے اللہ الہ الا اللہ، اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے اینا کلمیاں نو پڑھنا، اللہ دے نبی فرماندے نے اینا جملیاں نو پڑھنا، کلمے نو پڑھنا میرے امتی دا کام میں تے جہنم تو آزاد کر دینا آسمان والے خدا دا کام میں، آسمان والے خدا دا کم میں۔ بلکہ اللہ دی قسم جے کلمے دیاں ایہیاں برکتاں جے میں کیوں آکھی ایویں اللہ جاندا ہے ویرو، نفرتاں نہیں ہونیاں چاہیدیاں کلمہ پڑھ کے، عداوتاں نہیں ہونیاں چاہیدیاں کلمہ پڑھ کے، بڑیاں ہی برکتاں جے کلمے دیاں، بڑیاں بہاراں جے کلمے دیاں۔ اور یارا ایک چیز میں تیرے سامنے واسے بیان کرنا چاہنا، مثال دے طور تے ایک بندہ اگر کسے تے جادو کردا ہے، جادو دا پتہ نہیں او دے تے اثر ہونا ہے
یا نہیں ہونا, اللہ اکبر, او دے تے اثر ہونا ہے یا نہیں ہونا. بندہ اپنے شک دی بنا تے کوشش کردا ہے, ایسا کوئی حافظ دیکھدا ہے مینوں شک ہے کہ بیماری ختم نہیں ہو رہی, میرے تے جادو دے اثار نے مک جان. بندہ کوئی عمل تلاش کردا ہے, بندہ کوئی قابل احترام بندہ تلاش کردا ہے, کوئی اللہ دا ولی تلاش کردا ہے, بندہ کوشش کر کے ایسے بندے نوں ڈھونڈدا ہے میرے تو اے اثار مک جان, میرے تو اے جڑے اثار ختم ہو جان. میں جادو دی لپیٹ اندر نہ آواں, تویزان دی لپیٹ اندر نہ آواں, جنات دی لپیٹ اندر نہ آواں. او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا, ایک عمل جادو کرنے والا ہے, پتہ نہیں ہوتا جادو چلیا یا نہیں چلیا. تینوں ماڑا جنہ علم ہویا ہے تو دوڑ لگا دینا ہے, تو دوڑاں لگانا ہے اور جگہ جگہ تلاش کرنا ہے. میرے تو اثار مک جان, میرے گھر اندر خوشحالی آ جائے, میرے تے اللہ دا فضل ہو جائے, میری اولاد تے خیر و برکت ہو جائے, میرے گھر نو اللہ شیاطین تو بچا لوے. اور سونے آئی دے بارے اسی شولٹی نال نہیں کہہ سکدے, کسے دا چلیا عمل کسے تے چل سکدا ہے, اے مالک دیاں مرضیاں چلے یا نہ چلے. لیکن خدا دی قسم ہے بندہ زنا کردا ہے تے او گناہ ہو جاندا ہے, بندہ جھوٹ بولدا ہے تے گناہ ہو جاندا ہے, بندہ بدکاری کردا ہے تے گناہ ہو جاندا ہے. میں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ. اور یارا میں کیوں کہہ رہا کلمے نو سمجھ لو, اس بنیاد نو سمجھ لو. اللہ دی قسم ہے جڑا کلمے نو سمجھ لوے گا او دے ذہن چ لفظ وہابی ختم ہو جائے گا, جڑا کلمے نو سمجھ لوے گا او دے ذہن چ لفظ حنفی ختم ہو جائے گا, جڑا کلمے نو سمجھ لوے گا او دے ذہن چ لفظ دیوبندی ختم ہو جائے گا. اونوں شخصیت پرستی دی لوڑ نہیں پوے گی, اونوں برادری پرستی دی لوڑ نہیں پوے گی, اونوں پیر پرستی ملنگ پرستی دی لوڑ نہیں پوے گی. او دے علم اندر ہے میرے کولو گناہ ہوئے گا, کلمے دا ویرد کلمے دے ایمان میرے کول موجود ہے, کلمے دی بہار میرے کول موجود ہے, جادو چل گیا ہے کلمے دی نعمت میرے کول موجود ہے, دکھ آ گیا ہے کلمے والی دولت اور مال میرے کول موجود ہے. ایسا کلمے والی ایسی بنیاد ہے, ایسا ایمان ہے جدے نال نہ اللہ دی قسم ہے کوئی گناہ رہندا جے, جدی برکت دے نال نہ کوئی جادو رہندا جے. اور کلمے نال پیار پا کے ویکھ رب دنیا تے بھی عزت تے آخرت تے بھی عزت عطا کر دے. تسی کہو گے کیویں؟ میرے پیغمبر دا صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں آقا دی خدمت اندر حاضر ہویا, آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہویا تے میرے آقا نہ سو کے اٹھے نے, آرام فرمایا ہے, آپ بیدار ہوئے نے تے میرے آقا فرماندے نے اے ابو ذر جی آقا اعلان کر دیو ما من عبدین ما من عبدین قال اللہ الہ الا اللہ ثم مات علی ذالک الا دخل الجنہ. اعلان کر دیو جھڑا بندہ کلمہ پڑھ دے پھر کلمے تے موت آ گئی ہے داخل الجنہ, اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دین گے. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بڑے حیران ہوئے, آخدے نے سرکار اگر جے کسے بندے نے زنا کیتا ہے گناہ ہو جاندہ بندے کو لو بڑی گل نہیں, اگر کسے بندے گناہ کیتا ہے آقا فرماندے نے ثم مات علی ذالک ثم مات علی ذالک الا دخل الجنہ. واضح صحیح روایت ہے, حدیث کے اندر صحیح الفاظ نے, واضح الفاظ نے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے, آپ فرماندے نے او بندہ داخل الجنہ جنت چ داخل ہوئے گا. فرمایا آقا جے کوئی بندہ چوری کر لیندا ہے آپ فرماندے نے داخل الجنہ, او بندہ جنت چ داخل ہوئے گا. یارو ویکھ لو کلمے دیاں بہاراں, ویکھ لو کلمے دیاں برکتاں. اللہ اکبر. بعض مفسرین نے لکھیا ہے مردیاں بندے دی زبان تے کلمہ آ گیا ہے, موت آ گئی ہے, وہ جنت دا وارث تے مہمان بن جائے گا. لیکن میں کہنا سوچ نو منفی نہ کریے, مثبت سوچ رکھیے کہ اس کلمے دیاں بہاراں سمجھ لئیے, اس کلمے دیاں برکتاں سمجھ لئیے, اس کلمے دی عظمت نو سمجھ لئیے. اے دیاں جیڑیاں جڑاں ساڈے دل دے اندر جے, اے دیاں جڑاں دل دے اندر نے جنوں ایمان آکھیا جاندا ہے, اے دیاں پروازاں جا آسمان تے پہنچیاں نے. یارا پھر کلمے دیاں بہاراں ویکھدا نہیں, جدوں تیرے تے دکھ آ جاندا ہے کثرت نال پڑھدا نہیں لا الہ الا انت
سبحانکا انی کنت من الظالمین. اللہ دی قسم ہے کئی بندے ویکھے نے اولاد اگر جیل اندر چلی گئی ہے, پتر جیل چ ٹر گیا ہے, پتر حوالہ تے ٹر گیا ہے, بھائی جیل اندر ٹر گیا تے بندہ پڑھدا ہے لا الہ الا اللہ, اپنی زندگی دا منشور بنا لیندا ہے. آندا اللہ جویں عبادت واسطے میں تیرا انتخاب کیتا ہے, سجدے واسطے تیرا انتخاب کیتا ہے, رکوع واسطے تیرا انتخاب کیتا ہے, ہر موڑ پہ اللہ میں تیرا قیام واسطے انتخاب کیتا ہے. جے میرا پتر جیلے ٹر گیا ہے او تو چھڈان دا بھی میں تیرا انتخاب کرنا. اللہ جاندا بندہ کثرت نہ جدو پڑھی جاندا ہے لا الہ, پڑھ لو جے پڑھیا لا الہ, ان جورے پڑھنے تے نہیں بڑھ بہانے نالی پڑھ لو لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اللہ اکبر بندہ کلمہ پڑھدا کسرت نہ پڑھدا اللہ دی رحمت ہوندی ہے. اللہ واقعی پتر نوں رہائیاں دے دیندا ہے. کئی ایسے منظر اکھاں نال ویکھے نے تے پھر سونےاں ویکھ لے جے کلمہ دل دی اندر ہے او دے ایمان تے او دی جڑ نوں سمجھ لیا ہے تے تیرے پڑھن دے نال پتر جیلوں چھٹ سکدا تے ہر دکھ چو کلمے دی برکت نال رب تینوں بھی کڈن تے قادر ہے. پیسہ روپیہ میں نفی نہیں کردا, جویں تیرا دل کردا تقسیم کر, تیری اپنی خوشی تے تیرا اپنا مقدر ہے. لیکن اللہ جاندا ہے کلمے دیاں بہاراں تے کلمے دیاں برکتاں بڑیاں نے. اگر جے بندہ کلمے دی اہمیت تے کلمے نوں سمجھ لوے, اللہ جاندا بندہ در در دیاں ٹھوکراں تو بچ جاندا جے. او بندہ نفرتاں نوں ختم کر کے تے محبت سینے نال لاوندا ہے. پھر میں تے تاں ہی کہنا چاہنا اے کلمہ برکت والا, اے کلمہ برکت والا, اے پسند حق تعالی, بنا اس تو دل کالا, پڑھو لا الہ. سمجھ لو جن نے کلمہ پڑھیا تے لڑائیاں نہیں چھڑدا دا دل, کیونکہ جتھے روشنی ہوے اندھیرا رہندا, اور جتھے اسلام ہوے کفر رہندا, اور جتھے دین اسلام آ جائے ہدایت آ جائے اوتے گمراہی رہندی. او نہیں جے گمراہی رہندی او کلمے نو سمجھو, چھڈو مولویاں نو, چھڈو لوکاں نو, اللہ دے نبی دیاں باتاں سینے لا لو. بنا اس تو منہ کالا, بنا اس تو دل کالا, کہو لا الہ الا اللہ. اے کلمہ ذکر الہی دا ہر مومن نو اے چاہیدا, اے کلمہ ذکر الہی دا ہر مومن نو اے چاہیدا. اے خرچہ موت دے راہی دا, پڑھو لا الہ الا اللہ. اس کلمے تی کفر برباد ہوئے. ساڈے ملک دی بنیاد کیڑے نا تے رکھی گئی ہے تے پھر ساڈا حق بندا ہے لا الہ الا اللہ ہتھاں چ وی آئے, ہونا چاہیدا تے نہیں, حق بندا ہے اکھاں چ وی آئے ہیں, ساڈے دماغ چ وی, پر ساڈے دماغ چ نفرت مکے تے آئے ہیں, نفرت نہیں ساڈے جو تے مک دیاں. اے ہتھاں چ کیویں آئے گا چوریاں چھٹ گئیاں, اکھاں چ کیویں آئے گا غیرت مک, غیرت آ گئی, حیا جیڑی ہے حیا جیڑی اکھاں چ آ گئی, بغیرتی ختم ہو گئی. اے کناں چ کلمے دیا رنگ کیویں چڑھے گا, بڑیاں گلاں تو بچا بچ گیا, چغلیاں غیبتاں بے ایمانیاں اور غلط باتاں تے گانے فحاشی عیاشی اڑلیاں پڑلیاں باتاں تو. یارا کلمہ دل وچ کدوں آئے گا, جدوں اپنے دلاں نوں صاف کر لواں گے. اس کلمے تی کفر برباد ہوئے, اس کلمے دی کفر برباد ہویا, گیا باطل تے حق آباد ہویا, دل مومن دا جے شاد ہویا. کہو لا الہ الا اللہ, کہو لا الہ الا اللہ. پڑھ کلمہ وحدت والا تو, پالے دل دا نور اجالا تو, کڈ دل چوں شرک منہ کالا تو, پڑھو لا الہ الا اللہ. کلمہ دے وے سبق عبادت دا. ہن عبادت کی ہے, رب کولوں منگنا بھی کی ہے, افضل الدعا
سب تو افضل ترین کیے اللہ کولو منگنا، اللہ کولو منگنا دعا اللہ دے کولو تے سونیاں دکھ پریشانی مصیبت آئے تے اپنے رب کولو منگو، اللہ عطا کرم تے قادر جے، اللہ عطا کرم تے قادر جے اے کلمہ دے وے سبق عبادت دام نالے مٹھرا بول صداقت دام آوے مزہ ایدی رفاقت دا کہو لا الہ الا اللہ۔ اس زندگی دا کوئی اعتبار نہیں ہے، کوئی اعتبار پتہ نہیں گھر بھی جانا ہے تے نہیں جانا، اس زندگی دا کوئی اعتبار نہیں، دل موت نو ذرا وسار نہیں، اے دنیا کسے دی یار نہیں، ایویں لوگاں پیچھے لگ کے غلط قدم نہ اٹھا لیں، ایویں لوگاں پیچھے لگ کے رحمان نو ناراض نہ کر لیں، ایویں لوگاں پیچھے لگ کے دین اسلام نو نظر انداز نہ کر لیں، اے دنیا کسے دی یار نہیں، کہو لا الہ الا اللہ۔ سچی یاری اللہ پاک دیے، سچی یاری اللہ پاک دیے، جدو رب نہ سچیاں یاریاں لا لئیے بڑے بڑے سفر بندے دے رک جاندے جے، پھر رات دے وقت ہی بندہ اٹھدا ہے، جدو سارے سو جاندے نے سارے آرام کردے نے پچھلی راتی بندہ اٹھدا ہے، اپنے مالک دی عدالت اندر کھڑا ہو جاندا ہے، ہاتھ بن کے قیدی بن جاندا ہے، آندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اکھاں جہاں سنے تے کہہ رہے ہیں ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت بھی تیری کرنی ہے، اللہ مدد بھی تیتھوں منگنی ہے، اللہ عبادتاں بھی تیریاں نے، مدد بھی رحمان تیرے کولوں منگنی ہے۔ یارا پھر جدو اپنے مالک نہ بندہ وعدہ کر لیندہ ہے ادھوں پھر جتنا مرضی عظیم شخصیت آ جائے، اللہ جاندہ پاویں کوئی بندہ جس بھی انداز نہ زندگی دو بسر کرنے والا ہوئے اپنے مالک نال دگا کردہ، مالک نال دگا نہیں جے کردہ، کتھے گل یاد آئی حضرت مولانا محمد حسین شیخ پوری اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے، آندے نے ایک دن نا ایک چھوٹا جا بچہ ویکھیا انہیں ککڑی پھڑی تے انہوں چپیڑا مارے، اور میں کہا پترا کیوں مارنا ہے؟ آندہ حضرت جی میں توانوں کی دساں، دانے ساڑھے کروں کھان دیئے تے آنڈے گوانڈیاں وال دین دیئے، دانے ساڑھے والوں تے آنڈے گوانڈیاں وال۔ کلمہ اپنے مالک دا پڑھئے تے گیت کسے شخصیت دے گائیے، گل نہیں جے بان دی، کلمہ اپنے مالک دا پڑھئے اپنے خالق دا پڑھئے اور کسے غیر دے در تے سر جھکا دئیے نا میرے ویرا، جس مالک دا کلمہ پڑھے اس مالک دے در تے اپنا سر رکھنا چاہیے ہے۔ تاہی پھر میں کہنا چاہنا سچی یاری اللہ پاک دیے، دن حشر ضمانت نجات دیے، منو خوشی بھی ایسے بات دیے، کہو لا الہ، گونج پہ جائے لا الہ، پتہ لگ جائے ذکر والے نے لا الہ لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ سچیا اکو آس میری، دعا کریا کرو اللہ کرو، اللہ سچیا اکو آس ساڑی، اللہ سچیا اکو آس میری، اس کلمیوں بجا دے پیاس میری، اللہ سچیا اکو آس میری، اللہ دی قسم کی دے آساں پوریاں ہو جامنا، زندگی دیاں آخری کھڑیاں تے بندے نو کلمہ پڑھن دا مول پہ جائے گا، حقیقت بات ہے ادھر موت آنی ہے ادھر جنت دے ٹکٹاں دے اعلان ہو جانے نے، اللہ سچیا اکو آس میری، اس کلمیوں بجا دے پیاس میری، ہووے قبر وچ جندڑی پاس میری، کہو لا الہ الا اللہ،
وقت نزادہ جدوں لے آویں تو وقت موت دا جدوں لے آویں تو میری زبان تے کلمہ چلاویں تو سب سختیاں دور ہٹاویں تو کہو لا الہ الا اللہ۔ اس کلمے دیاں برکتاں بڑیاں جے بڑیاں بہاراں جے۔ آخری حدیث سناواں تے گل مکاواں۔ کئی میرے ایسے کلمہ پڑھن والے مسلمان میرے ویر تے کئی میرے بزرگ تے کئی میریاں ماواں پینا اللہ جاندا بڑے پریشان ہوندے نے۔ حضرت جی دعا کرنے یا پتر واسطے قبول نہیں ہوندی، دعا کرنے یا بیماری واسطے دور نہیں ہوندی، دعا کرنے یا خوشحالی واسطے پوری نہیں ہوندی، دعا کرنے یا کاروبار واسطے تے رحمتاں نظر نہیں آ رہیاں۔ دسو نا کیڑا حربہ اختیار کریے؟ یہاں کوئی تویز ہی لے لئیو، تویزاں نال کاروبار نہیں جے چل دے۔ میں بہتر جاندا جے اس کام نو پریکٹیکل انہاں چیزاں نو دیکھے آ جے۔ اے میرے تے تیرے ذہن نو سمجھان دیاں گلاں جے۔ اصل بات اللہ دے قرآن نال بندی جے، اصل گل پیغمبر دے فرمان نال بندی جے، اصل گل جڑی ہے کلمہ اسلام تے کلمہ طیبہ نال بندی جے۔ حضرات آؤ جڑی بات عرض کرنا چاہنا، بندہ دعاواں کر کر کے یب گیا ہے، وہ دی دعا قبول نہیں ہو رہی۔ ماں اولاد لی دعا کر دیئے میری تی بڑی دکھی ہے سخال ہو جائے، لیکن دعاواں کر دیئے پوریاں نہیں ہو رہیاں۔ ایک عمل تینو ایک نقصہ دس دواں، انو سینے لالے تے اللہ تیری دعا نو قبول فرما لین گے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے، فرماندے نے ایک بندہ نماز پڑھی شادی سو گیا، ستا ہے، کوئی نیت نہیں کوئی ارادہ نہیں، اچانک ہی نا رات نو اٹھ پیا، جاگ آ گئی ہے، 10 دا ٹائم ہے، 11 دا ٹائم ہے، 2 دا 3 دا، اذان تو پہلے کسی بھی وقت جاگ آئی ہے تے میرے آقا فرماندے نے فوراً اسی وقت اٹھ دے، اکھ کھلی ہے تے پڑھ دے لا الہ الا اللہ۔ اللہ دے توحید دے جملیاں دی خدا دی قسم برکت ہی بڑی ہے۔ ایویں اللہ نے نہیں آکھیا وما قدر اللہ حق قدرہ کہ تساں میری قدر نہیں کیتی جویں قدر کرم دا حق سی۔ کیویں کیتی ہے قدر؟ مثال دے طور تے بندہ گڈی لے لے نا، اس نے حضرت جی سنیا گڈی لے لیجے، ہاں میں فلاں کام کیتا اتنے روپیے بچے نے تے گڈی لے لئیے، تے جے قدرتی اتفاقاً لا تو ٹوٹ جے نا، بندہ پوچھے جناب کی ہویا ہے؟ اے اللہ دی مرضی۔ اللہ میرے پیغمبر نے فرمایا کہ اللہ دی طرف اچھی چیز نو منسوخ کریا کرو۔ اسی جڑی کمی ہوندی ہے تے یہاں آکھ دینے او بزرگاں دا بڑا کرم ہویا ہے کہ ہن میرے تے لہراں بہراں ہو گئی ہیں، تے جے پریشانی آ گئی ہے کدھروں آئی ہے؟ اللہ دیاں مرضیاں۔ او بندہ اللہ دی قدر نہیں جے کردا، بلکہ حق کی بندا ہے اللہ نے گڈی دے دتی ہے، مکان دے دتا ہے، اولاد سونی دتی ہے، تابع دار ہے، فرما بردار ہے۔ حضرت جی سنیا جی تہاڈی بچے ماشاءاللہ بڑے اچھے نے، اے اللہ دا بڑا فضل ہے، اللہ نے اولاد دتی ہے تے تابع دار دے چھڑی، اللہ نے فضل کیتا ہے۔ تے جے پریشانی آ گئی ہے نا، لت ٹوٹ گئی مثال، حادثہ ہونا بڑی بات نہیں، تے کہنا یار میں جا رہا ہاں رستے دی اندر ہے معاملہ بن گیا تے انج ڈگ پیا، لیکن میں اپنے مالک دی رضا تے پھر بھی راضی ہاں۔ جے گڈیاں دتیاں نے راضی، مقام دتے راضی، اولاداں دتیاں راضی، مال دتا راضی، جے اللہ دی انج ازمائش تے میں بھی راضی ہاں۔ لیکن جڑی میں گل کر کے میں گل مکان لگا، آمینہ دلال علیہ السلام فرماندے نے بندہ سو کے اٹھے ہے، پڑھدا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ستا اٹھے ہے نا بستر تے اونجی لیٹے ہے، وضو نہیں کیتا لے کچھ نہیں کیتا، اتھے ہی لیٹ کے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ الحمدللہ وسبحان اللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ اللہم اغفر لی۔ میرے آقا فرماندے نے اے جملے پڑھ کے جو بھی رب کو لو منگے گا اللہ اس بندے نو عطا کر دوے گا۔
اے کسے عمل دی گل نہیں، کسے عام بندے دی گل نہیں، جس ہستی دا کلمہ پڑھیا اس محبوب نے فرمایا ہے، بلکہ آقا صحابی عرض کردے نے آقا جو بندہ نماز پڑھ لے، آقا فرماندے نے اے جملے پڑھن تو بعد اندر بندہ اٹھے ہے، وضو کیتا ہے، نماز پڑھدا ہے، یقیناً اللہ اس بندے دی نماز بھی قبول فرمانا ہے۔ اگر بندے نے یقین کرنا ہے نا میری نماز قبول ہوئی ہے تے نہیں، رات نوں اٹھے ہے، اٹھ کے انہاں جملیاں نوں پڑھیا ہے، پڑھن تو بعد اندر وضو کردا ہے، وضو کر کے نفل پڑھے تے اور شورٹی نہ 100% سمجھ لوے کہ ساڈا یقین ایمان ہے، تارے بے نور ہو سکدے نے پر جڑے الفاظ کلمات میری سرکار دی زبان تو نکلے نے غلط ہو سکدے نہیں ہو سکدے۔ اگر 2 نفل پڑھے نے، 4 پڑھے نے، 6 8 10 جتنے بھی تے یقین کر لے کہ اللہ دی رحمت نہ میرے مالک نے قبول کر لینے، کیونکہ سانو کملی والے دس گئے نے اے جے کلمے دیاں بہاراں، اس نو سمجھیے پرکھیے، ایدی قدر کیجئے۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔